فرمائش نہیں ہے، یہ بھی کلام ہے اپنے کو سنا رہا ہے۔ آمینہ دے گھر نبیوں دا سلطان آیا، آمینہ دے گھر نبیوں دا سلطان آیا، کل کائنات دی جان آیا، کل کائنات دی جان آیا۔ جدی جان ہے، جدی مصطفیٰ جان نہ دی جان سمجھتا کہ میری جان دی بھی جان مصطفیٰ ہے۔ وہ ہاتھ لے رہا ہے 5 سیکنڈ واسطے، 5 سیکنڈ واسطے، منٹ نہیں 5 سیکنڈ واسطے کہوے آمینہ دے گھر نبیوں دا سلطان آیا، کل کائنات دی جان آیا، کل کائنات دی جان آیا۔ آمینہ دے گھر نبیوں دا سلطان آیا، کل کائنات دی جان آیا، کل کائنات دی جان آیا، کل کائنات دی جان آیا۔ پورا گاونا چاندیاں سیرا، نور تکنا چاندی چیرا، نور تکنا چاندی چیرا، حسن وکھان آیا، کل کائنات دی جان آیا، کل کائنات دی جان آیا۔ آمینہ دے گھر نبیوں دا سلطان آیا، کل کائنات دی جان، کل کائنات دی جان آیا۔ آمینہ دے گھر نبیوں دا سلطان آیا، کل کائنات دی جان آیا، کل کائنات دی جان آیا۔ اے شیر تے میں بھی سبحان اللہ کہنی کبھی ساتھیا تر کے بیڑے، راہی عرشدہ میرے بیڑے، راہی عرشدہ میرے بیڑے، بن مہمان آیا، کل کائنات دی جان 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 آیا۔ توڑے تو زیادہ انہاں مردہ دا حصہ نہیں ملا دے جنہ بیٹیاں دا، کیونکہ بڑے لکھ لوگ بیٹھے نے۔ میلاد حضور دے آن تو پہلا بچے نہیں دفنائے جاندے سن، بچیاں دفنائیاں جاندے سن۔ بیٹھے ہو دل وچ بیٹی دا حیا آ چکو، سبحان اللہ بولے۔ نبی پاک جدو دنیا تے نہیں سنا ہے لوگ زندہ بچیاں نو زندہ ہی دفنا دیندے سے۔ ہن ذرا شعر سننا ہے تو ذرا چہرہ ویکھنا ہے۔ جدو حاکم آقا آئے، دھیاں نے جشن منائے، دھیاں نے جشن منائے، اجڑ وسان آیا، کل کائنات دی جان آیا، کل کائنات دی جان آیا۔ آمینہ دے گھر نبیوں دا سلطان آیا، کل کائنات دی جان آیا، کل کائنات دی جان